وسلموا تسلیما۔ درود پاک سارے احباب مل کے محبت ہے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا امام القبلتین وعلی آلک واصحابک یا جد الحسن والحسین۔ الہی شکر کروں کتنا، فخر کروں کتنا، حضور پیر سیال لجپال خواجہ محمد قمر الدین سیالوی رحمۃ اللہ تعالی علیہ، آپ دے چھوٹے بھائی ثنا خان رسول حضرت خواجہ غلام فخر الدین سیالوی رحمۃ اللہ تعالی علیہ، آپ کی یہ بڑی خوبصورت ربائی ہے۔ الہی شکر کروں کتنا، فخر کروں کتنا، تیرے ہی کرم نے مجھے فائز المرام کیا، تیرے ہی کرم نے مجھے فائز المرام کیا، بنا کے رحمت عالم کا امتی ہم کو، بنا کے رحمت عالم کا امتی ہم کو، گناہ سے پہلے ہی بخشش کا انتظام کیا، گناہ سے پہلے ہی بخشش کا انتظام کیا۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین۔ سیدنا کریم صلی اللہ تعالی علیہ وعلی آلہ واصحابہ واہل بیتہ وسلم۔ انتہائی عزت و احترام دے لائق برادران اسلام، جمعۃ المبارک دا عظیم الشان دن ہے، شعبان المعظم دا برکتاں اور رحمتاں والا ماہ مقدس، اللہ دے گھر دے اندر حاضر ہاں۔ دعا ہے اللہ تعالی ساڑھے سارے دیاں زندگیاں دے اندر اپنے دین، اپنے قرآن اور اپنی ہدایت دا نور عطا فرمائے۔ اللہ دے فضل و کرم نال موسم کافی بہتر ہو چکے ہیں، تو پاویں نکل آئیاں نے، نہ بہت زیادہ سردی نہ گرمی، بڑا معتدل جہا موسم ہے، ظاہری موسم بھی ٹھیک ہے، تے نال اللہ نے نیکیاں والا موسم بھی بڑا سونا عطا فرما چھڑیا۔ شعبان المعظم دا مہینہ، ظاہری موسم ویکھنا ہوئے نا تے ہن بزرگاں تو علاوہ گھٹ گھٹ بندے ہی چادر وچ نظر آسن، ضعیف بندے سفید داڑھی والے او چادر یا کوئی زیادہ لمبی چوڑی وہ تیاری انہوں نے ہوندی ہے، ورنہ عام جوان بندے ماشاءاللہ بڑے ایزی ہو گئے ہیں۔ دوسرا موسم نیکیاں والا او کیویں، ایک بہت بڑے اللہ دے ولی، ایک بزرگ اور صوفی نے، حضرت ذوالنون مصری رحمت اللہ تعالی علیہ، آپ فرماندے نے کہ رجب دا مہینہ اے ہوندا ہے فصل دا بین سٹڑ دا مہینہ۔ زمیندار ایک موسم ہوندا نا ہر شے دا، ہر پھل دا ایک سیزن ہوندا، اس وقت تے اگر کم کیتا جائے تو دا فائدہ بہت زیادہ ہوندا، اگر وقت گزر جائے
پھر وہ نہ وہ پیداوار رہندی ہے نہ وہ نتیجہ رہندا نہ اس طرح دی ہے۔ آپ فرماندے نے کہ رجب دا مہینہ اے ہے بیج سٹن دا مہینہ، شعبان اے اس نو پانی لاؤن دا مہینہ ہے، پھر رمضان جو کچھ نیکیاں کیتیاں نے اس دی فصل چون دا مہینہ ہے۔ تے اے ہن شعبان المعظم دا مہینہ تیاری ہے، جڑا زمیندار پانی لاؤندا پہ ہوندا، گوڈی کردا پہ ہوندا، راکھی کر رہا ہوندا، وہ اپنی فصل دی تیاری کردا پہ ہوندا، اس امید دے اتے، اس توقع دے اتے کہ کچھ ٹائم تو بعد اللہ تعالیٰ مہربانی کرے گا، میں اپنی اس محنت دا پھل لے لواں گا، میں اپنی فصل کاشت کراں گا اور وہ دے اناج دانے کماد مکئی جو کچھ بھی اس نے بیجیا او دا انشاءاللہ صلہ مل جائے گا۔ تے انجی بندہ مومن سارا سال نیکیاں کردے رہندے ہیں، گناہ بھی ہوندے رہندے نے، لیکن اللہ دی آس اور امید ہوندی ہے کہ او رب ساڈیاں گناہاں نو معاف کرے گا تے نیکیاں دا اپنی شان دے لائق بدلہ عطا کرے گا۔ برادران عزیز قدر، میں جڑی آیت کریمہ تلاوت کیتی ہے، چوتھا سپارہ سورہ آل عمران، آیت نمبر 132 33 34، ان آیات دے اندر اللہ کریم نے اپنے بندیاں نو آپ بلایا، کیویں بلایا؟ فرمایا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ۔ سارعوا اس دا مطلب ہے دوڑ کے آ جاؤ، جلدی نہ لا جاؤ، تیزی کر لو، پہلے اس تے کہ دوہاڈا ٹرن دا وقت ہی گزر جائے، تیزی کر لو، آ جاؤ، یا اللہ کدے آ جائیے؟ إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ، اپنے رب کو معافیاں منگنے واسطے، جڑے گناہ کیتے نے بھول کے ہو گئے نے، جان بوجھ کے کیتے نے، چھوٹے گناہ نے بڑے گناہ نے، جو بھی ہے بس آ جاؤ، احساس لے کے آؤ کہ میں منگن والا او رب دین والا۔ برادران عزیز قدر، اللہ تعالیٰ دی یہ دعوت ہے۔ ایک عام سادہ جی مثال دے دینا، ساڑا اے علاقہ چوکی بھاگٹ، اس دے اندر ماشاءاللہ بڑے بڑے مالدار لوگ نے، بڑے بڑے سخی نے، اگر کوئی بندہ اعلان کراوے مسجد دے اندر کسے بازار دے اندر کہ میں بھائی رمضان المبارک دے واسطے راشن تقسیم کرنا ہے، جڑا جڑا ضرورت مند ہے میرے دارے تے آ جاوے، میرے گھر آ جائے، میں اس کو اپنی توفیق استطاعت دے مطابق میں انہوں راشن دیواں گا، آٹا باقی جتنی ضروریات زندگی نے وہ دیواں گا، جیڑا جیڑا ضرورت مند ہوئے گا وہ جاوے بڑی توقع دے نال، بڑی آس اور امید لے کے او دے دارے تے، او دے ڈیرے تے، او دے گھر دے اندر اگوں جا کے اس سخی نے کدی بھی یہ گل پسند نہیں کیتی کہ جڑا آیا میں ان خالی موڑا، او دی کوشش ہوندی ہے اگر خالی گئے انہاں باہر جا کے گلاں کرنیاں، چودھری صاحب نے، ملک صاحب نے، فلاں صاحب نے، انہاں صد تے بڑا مارے آئی، اعلان تے بڑے کروایا نا، فیس بک تے بھی بڑی ایڈورٹائزمنٹ کیتی نا کہ آ جاؤ، ہن چار بندیاں نو نکے نکے شاپر دے کے تے آدھے پینجی بس ہن مک گیا، اے تے گل کوئی نہ ہوئی نا۔ ارے ایک عام انسان ہوئے، دنیا دا عام بندہ ہوئے، جڑا ہر قدم دے اتے رب دا محتاج ہے، او ایک گل سننا پسند کردہ نہیں کہ مک گیا ہن واپس ٹر جا۔ اگر انسان ایک گل پسند نہیں کردا تو سوچو ذرا رب رحمان کیویں پسند کرے گا کہ او دی بارگاہ دے وچوں سوالی آوے خالی واپس ٹر جائے۔ میں حدیث پاک سنا دیواں، اللہ دے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے ارشاد فرمایا ان اللہ تعالی یستحیی ان یرد ید عبدہ صفرا۔ محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے ارشاد فرمایا اللہ تعالی اس گل تو حیا کردا ہے، اللہ شرم محسوس کردا ہے اس گل تو کہ کوئی سوالی آوے خالی ہاتھ لے کے آوے، خالی جھولی لے کے آوے، پھر جویں آیا انجی واپس ٹر جاوے، اللہ اس گل نو پسند نہیں کردا۔ اللہ کریم اس گل نو پسند کردا ہے جیڑا آس لے کے آوے، جیڑا امید
لے کے آوے جو منگن واسطے آئے گا منگنا او دا کام ہے عطا کرنا رب دا کام ہے تائیں تے ساری مخلوق بڑی امید دے نال بڑی توقع دے نال اپنے کریم مولا دی بارگاہ دے اندر انج کر کے عرض کر دیئے فضل تیرے دی آس کریمہ اور امید نہ کوئی فضل و کرم اپنے دین بخشی خطا جو ہوئی برادران گرامی قدر اسی اللہ کریم دی بارگاہ دے اندر ہر ویلے یادیا یا اللہ تو ساڈا خالق ہے تو ساڈا مالک ہے اسی بندے ہیں ساڈے کولوں غلطیاں ہو وینیاں نے صغیرہ گناہ بھی ہو جاندے نے کبیرہ گناہ بھی ہو جاندے نے یا اللہ لیکن اتنی گل ضرور ہے سن پتہ ہے معافی ملنی ہے تے فقط تیری بارگاہ چوں ملنی ہے یا اللہ تیرے تو سوا بوا کوئی نہیں ہے ہو جیا جڑا تیرا در نہ ہوئے کسی غیر دا در ہوئے او تو سن کوئی بچت مل جاوے نانا برادران گرامی قدر اللہ کریم فرما رہا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ سارے دوڑ کے آ جاؤ نس کے آ جاؤ اپنے رب کو مغفرت منگن واسطے بخشش لین دے واسطے انسانی ذہن سوال کر دائے یا اللہ جدو اسی آ جاواں گے سچے دل نال منگ لواں گے تو توبہ قبول کر لوے گا معافی دے دے گا گناہ مٹ جان گے نیکیاں قبول ہو جان گیاں یا اللہ پھر سانو انعام کی ملے گا او دا نتیجہ کی نکلے گا میں اپنے کولوں نہ دسدا پیا اللہ دا قرآن ارشاد فرما رہا وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ فرمایا جدو معافی مل جائے گی جدو انعام مغفرت مل جائے گا جدو گناہ دوڑی زندگی وچوں ڈیلیٹ ہو جان گے تسی اللہ دے فضل و کرم دے نال گناہاں تو پاک صاف ہو جاؤ گے پھر ہوتا انداز کی ہوئے گا پھر انعام کی ملے گا فرمایا وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ او جنت تہاڈا انتظار کر رہی ہے جتنی چوڑائی ان زمیناں تے آسمانہ دے رقبے نالوں بھی زیادہ ہے عام طور تے دوستان گرامی قدر کسے شہدی بھی چوڑائی تھوڑی ہوندی ہے لمبائی زیادہ ہوندی ہے سڑک ویکھ لو چوڑائی ہوتی 50 فٹ ہوئے گی 100 فٹ ہوئے گی لمبائی کئی کلومیٹر ہوئے گی کئی 100 کلومیٹر ہوئے گی اور بندہ سوچی تے پہ ویندا ہے نا یا اللہ اگر سارے معافی منگن واسطے آ جان سارے توبہ کرن واسطے آ جان سارے تیری بارگاہ دے وچوں جنت دا انعام لین واسطے آ جان آج دی تے دنیا بنی نہیں کئی ہزارہ سال گزر گئے نے جناب سیدنا آدم علیہ نبینا علیہ السلام آپ تو لے کے لوگ آئے نے اللہ دا کلمہ پڑھ دے آ رہے نے سارے نبیان دے امتی آئے نے پھر حضور نو دنیا تے تشریف لے آیا تقریباً 1500 سال ہونے والے نے اور پتہ نہیں ہے جے کتنے سالاں تو بعد کتنی صدیاں تو بعد کتنے ہزار سالاں تو بعد قیامت ہونی ہے انسان سوچ دائے ہونی دنیا تے ایڈا رش لگا پیا بندے اتنے زیادہ کشمکش وچ آ گئے نے نویاں تو نویاں آبادیاں آ گئیاں نے پہلے بندیاں دے گھر کنال وچ ہوندے آئے 10 مرلے وچ ہوندے آئے ہن تھوڑے ہونا شروع ہو گئے نے کسے دا 5 مرلے دا مکان کوئی 2.5 مرلے دا کوئی 2 مرلے بھی گزارا کردا پیا انسان سوچدا پیا اگر دنیا تے ہن جڑے بندے موجود نے انہاں واسطے بھی جگہ تھوڑی پہ گئی ہے نویاں تو نویاں آبادیاں بنائیاں جا رہی ہیں ٹاؤن بنائے جا رہے ہیں سوسائٹیاں بنائیاں جا رہی ہیں اجے دنیا آندی جا رہی ہے جڑے پہلے دنیا تو رخصت ہو گئے نے وہ بھی حشر دے میدان اندر جمع ہو جان گے قیامت تک دے ارباں خرباں لوگ جمع ہو جان گے پھر انہاں نو جنت وچ ٹھکانہ کیویں ملے گا رب نے فرمایا او بندیا انہاں
گلاں نو سوچ کے پریشان ہون دی لوڑ کوئی نہیں. جنت تیری سوچ تو بھی زیادہ وسیع و عریض ہے. او تے اتنی وسیع و عریض ہے اے ساریاں زمیناں سارے آسمان ملا دیتے جاون جتنی انہاں دی چوڑائی تے لمبائی بندی ہے او دے نال بھی زیادہ اس جنت دا رقبہ رب نے بنا چھڈیا ہے. اللہ فرما رہے ہیں یہ مسئلہ تمہارا نہیں ہے, یہ پریشانی تمہاری نہیں ہے کہ میں جنت کا حقدار بن جاؤں. پھر جنت میں مجھے کیا ملے گا؟ جنت بڑی وسیع و عریض ہے, بہت زیادہ کھلی ہے. تو لین والا بنتے صحیح او رب تیرے واسطے مکان پہلے تیار فرما چکے آئے. برادران گرامی قدر آج نویں ٹاؤن بن دے نے, نویاں آبادیاں بن دیاں نے, لوگوں تو پلاٹ آپ خرید دے نے, انہاں دے اندر تعمیرات خود کرنا پونیاں نے, اپنی اپنی حیثیت دے مطابق مکان بن دینے. کسے دا ایک منزلہ سنگل مکان ہوندا ہے, کوئی 2 منزلہ کوٹھی بنا لیندا ہے, کوئی اوتے تو زیادہ امیر ہوئے 3 منزلہ بنا لیندا ہے. اللہ فرما رہا ارے جنت وچ جاؤ گے خالی پلاٹ نہیں ملے گا, اللہ نے جنت دے محل تیار فرما دیتے ہوئے نے. اعدت للمتقین, تقوی والیاں دے واسطے, اللہ تو ڈرن والیاں دے واسطے اللہ نے وہ جنت دے محل تیار فرما دیتے نے. آئیے برادران گرامی قدر پھر اللہ تعالیٰ نے ایک گل دسن تو بعد کہ اہل جنت دے واسطے اللہ نے محلات تیار فرما رکھے نے. انہاں دیاں کچھ صفتاں بھی اللہ نے بیان کیتیاں نے, انہاں دیاں خوبیاں بیان فرمائیاں نے کہ جڑے جنت لینا چاہندے نے, اللہ دے فرما بردار بننا چاہندے نے, انہاں دا دنیا اتے کے انداز ہوندا ہے. اللہ کریم نے سب تو پہلے انہاں دی صفت رو بیان فرمایا الذین ينفقون فی السراء والضراء. رب انہاں نو مال دے وے, رزق حلال عطا فرماندا ہے, او اللہ دی راہ تے خرچ کر دے جاندے نے. فی السراء والضراء, باویں اپنے حالات ٹائٹ کیوں نہ ہو جاون, اپنے مالی حالات اندر پریشانی کیوں نہ آ جاوے, وہ اے نہیں سوچ دے کہ میری جیب اندر لکھاں موجود نے یا کروڑاں موجود نے یا چند 100 روپے موجود نے. وہ ایثار کرنے والے ہوندے نے, اپنی ذات ول نہیں وے دے, وہ اللہ کریم دے نام ول وے دے نے. فی السراء والضراء, خوشی وچ بھی خرچ کر دے نے, غمی وچ بھی خرچ کر دے نے. خوشحالی ہوے یا مالی حالات دے مسائل دا سامنا کرنا پوندا ہوے, او اللہ دی راہ تے ہر ویلے خرچ کر دے رہندے نے. پہلی خوبی اہل جنت دی کہ او اللہ دی راہ تے خوش دلی دے نال خرچ کر دے نے. چٹی نہیں سمجھ دے, جرمانہ نہیں سمجھ دے, بلکہ جویں اپنی ذات تے خرچ کر دے نے انجی اللہ کریم دے نام تے بھی خرچ کر دے نے. دوجی کوالٹی اور خوبی اللہ کریم نے اہل جنت دی بیان فرمایا والکاظمین الغیظ. غصہ تے ہر بندے نو آ ویندا ہے, بندے دی مرضی دے خلاف کوئی کم ہوے, بندے دی طبیعت اندر سختی آ ویندی ہے, غصہ آ ویندا ہے. غصہ آنا اے فطرت دی علامت ہے, لیکن اللہ فرما رہا جڑے میرے نیک بندے ہوندے نے جنہاں نو جنت پیاری لگدی ہے, اگر کسے گل تے غصہ بھی آ جاوے او رب دے بندے غصہ پی جاندے نے. والکاظمین الغیظ, غصہ او دے تے کنٹرول کر لیندے نے. آئی تسی ویکھو نا, غصے دی وجہ تو, کوڑ دی وجہ تو بڑے بڑے معاملات پیچیدہ ہو ویندے نے. نکی جی گل تو لڑائی ہووے, بندہ شدت وچ آ کے انتقام لین دی وجہ تو ایک نے گال کڈی, دوجے نے تھپڑ مار دیتا. ہن اس تھپڑ دا جواب اگلے نے تھپڑ نال دیتا, پھر قبیلے رل گئے, برا رل گئے, اور آپس وچ معاملہ وددا تو وددا جاندا ہے. لیکن اگر بندہ اللہ دی رضا واسطے غصہ پی جاوے, ایک کسے نے وعدہ کیتا بھی ہے, بندہ دنیا داری واسطے نہیں اس رب دا حکم سمجھ کے غصہ پی جاوے, او دا فائدہ کی ہوے گا؟ اللہ آخرت وچ تے انعام ضرور دے گا, دنیا اتے بھی کم جڑا وعدہ بننا او دے تو اللہ دنیا تے بھی بچا لیندا جی. والکاظمین الغیظ والعافین عن الناس,
لوگاں نو معاف کرنے والے نے، واللہ یحب المحسنین، اللہ تعالی احسان کرنے والے نو پسند کردا۔ اس آیت کریمہ دی تفسیر دے وچ ایک بڑا خوبصورت واقعہ علماء کرام نے، مفسرین کرام نے لکھیا۔ حضرت مولا علی شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم، آپ دے صاحبزادے حضرت امام حسن مجتبی، نبی کریم علیہ السلام دے وڈے نواسے، امام حسین دے وڈے بھائی امام حسن رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے گھر دے اندر کوئی مہمان آئے اور نبی دا گھرانہ مہمان نواز تے انجی بڑا ہے، جیڑا بھی انہاں دے در تے آ جاوے او تے اپنے قاتلاں نو بھی شربت دے پیالے پلان والے نے، او تے جان دے دشمناں نو بھی امان دے کے انہاں دے نال حسن سلوک کرن والے نے۔ آپ دی بارگاہ دے اندر کوئی مہمان آیا، آپ نے مہمان نوازی دے واسطے جو اس دور دا روایت اور طریقہ آئی، کھانا تیار کروایا۔ خادم غلام او نا آپ دا صرف نوکر نہیں بلکہ غلام آپ دا خریدے ہویا، او سالن والا ڈونگا لے کے آندا پیا، او برتن لے کے آ رہا، کسے خیال دے اندر کسے دھیان دے اندر، او پوری طرح متوجہ نہیں، جدوں قریب پہنچیا نا او دا پیر سلپ ہویا تے او سالن والا برتن او دے ہاتھ وچوں گر گیا، اور گریا بھی انج کہ حضرت امام حسن آپ دی جولی دے اندر سارا سالن گر گیا۔ ایک تے یہ ہے کہ سالن دا اس کھانے دا نقصان ہو گیا، آپ دے کپڑے خراب ہوئے۔ دوسرا ایک کہ مہمان دے سامنے ایک ایو جی سچویشن میں بندہ شرمندہ ہو بندہ ہے، لیکن آپ دے فطری طور تے آپ دے چہرے ہوتے جدوں تھوڑا جہا غصہ اور ناگواری دا احساس ہویا نا تے اگوں نوکر بھی عام نہیں، وہ بھی تے سیدہ زہرا دے گھر دا نوکر آئی نا، اس نے منت ترلا نہیں کیتا، اس نے قرآن پڑھیا والکاظمین الغیظ، کہ اے امام حسن مجتبی او رسول اللہ دے دوترے، میں منتا کہ میرے کو غلطی ہو گئی ہے، لیکن جڑے جنتی عام جنتی ہوئے او تا اے انداز ہوندا کہ غصہ آوے تے او غصہ پی ویندے نے، تسی عام جنتی تے نہیں ہو، تسی تے جنت دے جواناں دے سردار بن گئے ہو۔ حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدو قرآن سنیا ہے، نوکر پڑھدا پیا والکاظمین الغیظ، اللہ دے نیک بندے غصے نو پی جان والے ہوندے نے۔ حضرت امام حسن مجتبی آپ دا چہرہ پرسکون ہو گیا، آپ بالکل ریلیکس ہو گئے نے۔ او جڑا سالن دا نقصان ہے، او جڑا برتن دا نقصان ہے، کپڑے خراب ہوئے نے، سچویشن ساری دے اندر ڈسٹرب ہویا ماحول، آپ نے فوراً بالکل اپنی ناگواری دا احساس ختم کر دیتا ہے۔ ہن نوکر بھی نوکر آئی، وہ بھی رسول اللہ دے خاندان دے گھر وچ پلن والا آئی، اس نے آکھیا والعافین عن الناس، انہاں دی دوجی علامت ہوندی ہے، اہل جنت دا دوجا انداز ہوندا ہے، او لوگاں نو معاف کر دیندے نے۔ آپ نے فرمایا عفوت عنکا، میں تینوں معاف بھی کر دیتا ہے، غصہ بھی پی گیا وا۔ اس نے آکھیا والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین، کہ اللہ تعالیٰ احسان کرنے والے نو پسند کردا ہے۔ ہن ذرا سچویشن نو سمجھن دی کوشش کرنا۔ حضرت امام حسن نے فرمایا پہلا درجہ غصہ پی جانا، میں غصہ بھی پی گیا ہاں اور معاف بھی کر دیتا ہے۔ احسان کے کیتا، آپ نے فرمایا تو میں نو قرآن دا سبق سکھایا، رسول اللہ دے شہزادے نے تن قرآن دے عمل کر کے میں بکھایا۔ آپ نے فرمایا او سالن گران والیا، او غلطی کرنے والیا، میں غصے نو بھی پی گیا، معاف بھی کر دیتا، احسان تیرے تے میں کردہ پیا، میں تینو غلامی تو آزاد فرما چھڑیا ہے۔ آج دوستانے گرامی قدر کسے دکان دے ملازم دے کڑو 10 روپے دا نقصان ہو جاوے، ملازم بیچارہ غریب بندہ ہوندہ ہے، مالک تے لکھاں دا مالک ہوندہ ہے، کروڑاں دا مالک ہوندہ ہے، سیٹھ ہوندہ ہے، 10-20 روپے دا نقصان وہ بھی دی تنخواہ وچوں پورا کردہ ہے، چھڑکیاں دیندہ ہے، ڈانٹ دا ہے۔ اسی اس نبی دا کلمہ پڑھنے والے ہیں جنہاں نے پتھر کھاتے نے لیکن بدلہ نہیں لیا۔ آج دا مسلمان کیویں اس گل نو بھول گیا؟ میرا
تیرا تعلق کیڑے دین دے نال ہے؟ بہرحال دوستان گرامی قدر اللہ کریم ارشاد فرما رہے ہیں والعافین عن الناس، لوگوں کو معاف کرنے والے ہیں۔ آج ہماری زندگی سے معافی کا لفظ نکل چکا ہے، جو گناہ کرتا ہے وہ معافی مانگنا بھول گیا ہے، ہم اس کو اپنی عزت نفس کے خلاف سمجھتے ہیں۔ جب میں اس سے معافی مانگوں گا مجھے شرمندہ ہونا پڑے گا۔ اگر ایک غلطی کرنے والا معافی مانگنا سیکھ لے، دوسرا معافی دینا سیکھ لے، دنیا سے جھگڑے کم ہو جائیں گے۔ لیکن برادران گرامی قدر اسی آج انہاں لوگانوں انہاں گلانوں بھلا چکے ہیں۔ اللہ کریم ارشاد فرما رہے ہیں اس تو اگلی آیت کریمہ دے اندر کہ اہل جنت دیاں صفتاں میں چوکی صفت ہے والذین اذا فعلوا فاحشۃ او ظلموا انفسهم، کہ انسان ہون دے ناتے گناہ کر بیٹھن، کوئی غلطی ہو جاوے، کوئی انہاں کو اپنی جان تے ظلم ہو جاوے، یعنی اللہ دی نافرمانی کر بیٹھن، او دے تے ڈٹ نہیں بیندے، شیطان دی طرح اس گل تے پیڑے نہیں ہو بیندے، بلکہ کی کردے نے ذکر اللہ، اسے میں اللہ نو یاد کر دینے۔ گناہ ہو جائے، غلطی ہو جائے، خطا ہو جائے، اللہ نو یاد کر دینے۔ اگے اللہ فرما رہا فاستغفروا لذنوبہم، اپنے گناہاں دی معافی منگنا، صغیرہ گناہ ہو جائے یا کبیرہ گناہ ہو جائے، اللہ کریم دی بارگاہ دے اندر نیک بندے ایسے ہوندے نے جڑے گناہ تو بعد معافی منگ لیندے نے۔ ایک اور میں اللہ دے سونے محبوب دی حدیث پاک سنا دیواں، اللہ دے سونے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا ایک بندہ ایسا جڑا کدی بھول کے گناہ کر بیٹھے، گناہ تو بعد انہوں احساس ہو جاوے، شرمندگی ہو جاوے، ندامت ہو جاوے کہ میرے کولو بھول ہو گئی ہے، میرے کولو خطا ہو گئی ہے، اس سے بڑے اللہ کولو معافی منگن لگ پوے۔ ایک پاس اے سچویشن ہے، دوجے پاس اے صورتحال ہے، کوئی بندہ نیکی کر لوے، اچھائی دا کم کر لوے، مثلا نماز پڑھ لوے، سخاوت کر لوے، صدقہ دے دے اور اوتے تو بعد او دی گردن وچ سریا آ جاوے، آکڑ جاوے کہ میں تے بڑا نمازی ہاں، میں تے بڑا حاجی ہاں، میں تے بڑا پرہیزگار ہاں، سخاوت کرنے والا، میں موازنہ نہیں کردا پیا۔ اللہ دے سونے محبوب نے ارشاد فرمایا ایسی نیکی جڑی بندے نو مغرور بنا دے وے، اور ایسا گناہ جڑا کرن تو بعد بندہ شرمندہ ہو کے توبہ کرن لگ پاوے، اللہ دی نظر دے اندر اس نیکی نال او گناہ تو بعد توبہ کرنے والا بندہ زیادہ پیارا لگدا ہے۔ فرمایا وَمَن يَغْفِرُ الذُّنُوبَ إِلَّا اللَّهُ، اللہ تو سوا گناہاں دی معافی دین والا، توبہ قبول کرنے والا کوئی نہیں۔ فرمایا وَلَمْ يُصِرُّوا عَلَى مَا فَعَلُوا، جو انہاں کو گناہ ہو جاوے، جو غلطی ہو جاوے، او دیتے اشرار نہیں کر باندے بھئی میں ٹھیک ہاں۔ آج دے اس دور اندر کئی بندے ایسے نے جڑیاں اپنیاں بے ایمانیاں تے اپنے فراڈ دی جسٹیفیکیشن کرن لگ پوندے نے، جواز پیش کرن لگ پوندے نے، آدھن یار دنیا داری دا تقاضا ہے، تھوڑا بہت ہیر پھیر نہ کریے تے نظام نہیں چلدا۔ اے او رویہ ہے جتے تو اللہ منع کردہ پیا، ایک تے گناہ کرو، دوجا اس گناہ نو ٹھیک ثابت کرن دی کوشش کرو۔ اے اہل جنت دا طریقہ نہیں ہے، اہل جنت اور اہل مغفرت دا طریقہ ہے گناہ ہو جاوے، خطا ہو جاوے، او دیتے ڈٹ نہیں جاندے، بلکہ اللہ کریم کو توبہ کر لگ پوندے نے۔ وَهُمْ يَعْلَمُونَ، اور اس گل نو جان دے نے کہ معافیاں دین والا، توبہ قبول کرنے والا ساڈا سونا اللہ ہے۔ برادران گرامی قدر شعبان المعظم دا مہینہ ہے، 2-3 دہاڑے تو بعد شب برات ہونے والی ہے، 15 شعبان دی رات ہے، جس دے بارے اندر میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی حدیث پاک ہے، بچپن تو سندے سناندے آ رہے ہیں کہ اس رات نو اللہ کریم عرب دے اندر ایک قبیلہ ہے بنو کلب، بڑا بڑا آجڑی قبیلہ ہے، جنہاں کو سینکڑا ہزاراں دی تعداد اندر بکریاں موجود نے، سارے عرب دے اندر سب تو زیادہ بکریاں انہاں کو موجود نے۔ سرکار نے ارشاد فرمایا انہاں دی بکری
بکریاں دی تعداد دے مطابق نہیں بلکہ ساریاں بکریاں دے جسموں دے تے جتنے وال نے انہاں ساریاں والاں نو اکٹھا کیتا جاوے اللہ اتنیاں بندیاں نو جہنم تو آزاد فرما دیندا ہے۔ ایک بکری دے جسم تے وال گنن لگ پوی ہے نا تے او بھی بڑا اوکھا ہو ویندا، او دی تعداد معلوم کرنا بڑا مشکل ہو ویندا، لیکن حضور نے فرمایا بنو کلب سارا قبیلہ، ایک گھر نہیں ایک ٹبر نہیں پورا قبیلہ، انہاں کو جتنیاں بکریاں نے ساریاں بکریاں دے جسموں تے جتنے وال نے انہاں والاں دی تعداد دے مطابق اللہ تعالی گناہگاراں نو بخشدا۔ لیکن مختلف حدیثاں دے اندر کچھ ایسے لوگ نے جنہاں دے بارے اندر سرکار نے فرمایا کہ انہاں نو معافی کدے بھی نہیں ملدی۔ او دے اندر مختلف حدیثاں اندر دو تین فرق دے نال لوگ نے جنہاں دا ذکر کیتا گیا، لیکن ہر حدیث دے اندر پہلا جڑا ذکر کیتا گیا وہ ہے مشرک، شرک کرن والا، اللہ دے نال شریک ٹھہران والا، اون معافی کدی بھی نہ مل سی۔ اس نو ادو شرک بھی کردا رہے، ادو توبہ بھی کردا رہے، لیکن اس نو معافی نہیں ملے گی۔ اور دوسرا اللہ دے محبوب نے فرمایا دل وچ بغض رکھن والا، کینہ رکھن والا، مسلماناں نو نقصان پہنچان دی سوچ رکھن والا، اس بندے نو شب برات نو بھی معافی نہیں ملے گی۔ اور تیسرا سرکار نے فرمایا جڑا شراب دا عادی ہوئے، شراب دین دا بھی نقصان ہے، دنیا دا بھی نقصان ہے، عقل نو ضائع کر دیندی ہے، چنگے اور ماڑے دی تمیز ختم کر دیندی ہے۔ حضور نے فرمایا شرابی بندہ جدوں تک پکی پکی توبہ نہ کر لوے اس وقت تک شب برات نو بھی دی بخشش نہیں ہوئے گی۔ اور پھر حضور نے فرمایا جڑا رشتہ داراں دے نال تعلق کٹن والا، قطع رحمی کرن والا، بغیر کسی شرعی عذر تو جڑا رشتہ داراں دے نال حسن سلوک نہیں کردا، بطور خاص اپنے والدین دی نافرمانی کرن والا، اے او بندے نے جنہاں دی شب برات نو بھی بخشش کوئی نہیں ہوئے گی۔ اس تو علاوہ جتنے بھی بندے اس کریم مالک دی بارگاہ دے اندر سوالی بن کے حاضر ہون گے کہ یا اللہ اسی خطا کاراں، اسی گناہگاراں، تیرے محبوب دیاں دسیاں ہوئی حدیثاں دے مطابق، تیرے حبیب دے دسے ہوئے سبق دے مطابق آج اس بخشش والی رات نو حاضر ہو گئے ہیں۔ جو کچھ پیچھے ہو گیا مولا او دی معافی تو دے دے، آئندہ واسطے نیکیوں تے چلن دا اسی وعدہ پہ کر دیں اور کوشش پہ کر دیں۔ میرے کریم محبوب نے فرمایا اللہ کریم معافیاں انج دے وے گا کہ او دے نامہ اعمال وچوں صرف گناہ ختم ہی نہیں کرے گا بلکہ جتنے گناہ کیتے ہو سن اللہ انہوں نے نیکی اندر تبدیل فرما دے گا۔ اس واسطے برادران عزیز قدر اے جتنے بھی افعال نے شرک اللہ دے فضل نال او دے تو تسی ویسے ہی پاک ہاں، اسی اللہ دا کسی نو شریک نہیں ٹھہراندے، اسی کہندے ہیں کہ ساری کائنات ولی غوث کتب ابدال صحابی نبی اور رسول حتیٰ کہ سارے نبیوں دے سردار حضور خاتم النبیین حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ بھی رب دے شریک نہیں، اللہ دے بندے اور اللہ دے حبیب نہیں۔ پھر باقی تو سارے آپ تو تھلے رہ گئے نا، جس وقت حضور اللہ دے محتاج نہیں، پھر اس تو بعد باقی جتنے اعمال نے انہاں تو بچن دی کوشش کرنی چاہیے۔ شراب اللہ تعالیٰ سب نو بچاوے، والدین دی نافرمانی، رشتہ داراں دے نال قطع تعلقی، اگر کسی کو اے وجہ چھوٹا موٹا عمل ہو بھی گیا اللہ کو معافی مانگ کے اس رات میں جدو توبہ کریں گے اللہ توبہ قبول فرمائے گا۔ اللہ تعالیٰ ساری زندگیاں دے اندر نیکیاں دی بہار عطا فرمائے۔